الله الرحمن الرحيم جھوٹا جھوٹ تو کم تے لے سکدا ہے، سچا جھوٹ تو کم نہیں سار سکدا۔ تے اللہ پاک جس بیڑے نو ڈوب دیوے، کوئی کر نہیں اس نو پار سکدا۔ تاج ولی تے رہ گئے ایک پاسے، اوتھے نبی بھی دم نہیں مار سکدا۔ تھوڑی آواز کٹ رکھو، ایکو کتھے آ ساؤنڈ والے پر تھوڑی کٹ ذرا، ایکو بھی کٹ، ڈبل بھی کٹ، ساؤنڈ بھی کٹ، ڈبلنگ بھی کٹ، بڑی مہربانی، سادہ آواز، باریک آواز۔ جے حشر تک دن چڑھائی رکھے، کیڑا ہے جو رات پا دیوے، ساری عمر جے رات پائی رکھے، کیڑا ہے جو دن چڑھا سکے۔ تے پکی کھیتی تے گڑا جے پا دیوے، کیڑا جمے آئے جو ہٹا دیوے، ساری عمر جے بارش نہ ہووے، کیڑا ہے جو می برسا دیوے۔ تے او حاکم تے مالک مرضیاں دا پائی وال نہ کوئی مشیر او دا، نہ محتاج نہ کسے دی لوڑ اونوں، نہ نائب نہ کوئی وزیر او دا۔ تے اقبال بھی تھوڑی سی کٹ کرو ذرا، وصل نہ دے، اقبال بھی ونگا نہیں کر سکدا، اقبال بھی ونگا نہیں کر سکدا، نبی ولی تے کوئی فقیر اودا، نبی ولی تے کوئی فقیر اودا، او مالک سارے مرضیاں دا، حکم من دے بلا تاخیر اودا۔ تے کتے گزر اوقات بہت ممکن، کتے گزر اوقات بہت مشکل، تے کتے اگے برتان نو دے چھڑدا، نہ دیوے تے چاندی دی چھاپ کدرے، کتے سونا ہنڈان نو دے سکدا، تے کتے پاٹیاں ٹاکیاں بدن اندر، تے کتے ریشم ہنڈان نو دے سکدا، دل کرے پیغمبر نو روگ لا دے، تندرستی فرعون نو دے چھڑدا۔ تے جو حشر تک دن چڑھائی رکھے، کیڑا ہے جو رات لیا دیوے، ساری عمر جے رات پائی رکھے، کیڑا ہے جو دن چڑھا سکے۔ تے ایک مکھی بھی ایک مکھی دا پر نہیں بنا سکدا، چلو مکھی تے رہ گئی ایک پاسے، کوئی مکھی دا پر بنا دیوے، مکھی کھانے چوں پورا جے لے جاوے، کیڑا ہے جو اس نو چھڑا دیوے۔
تے جے اینی بھی ہمت نہیں کسے اندر، جے اینی بھی ہمت نہیں کسے اندر، ایک مکھی چوں بھورا چھڑا سکے، کدا مشکل کشا کوئی ہو سکتا ہے، تانوں مشرک کو عقل خدا دے تے جاواں صدقے نور ہدایت کولوں، جس ہر تھاں چانن لا چھڑیا، کتی روشن شمع توحید پیارے، نیرا کفر شرک دا مٹا چھڑیا۔ تے کیا کہنے حسن پیغمبر دے، جس چن سورج شرما چھڑیا، چاواں صدقے شان محمد دے، رب نبیاں دا امام بنا چھڑیا۔ ذرا محبت سے کہہ دو صلی اللہ علیہ وسلم، ایک مرتبہ پیار سے پھر کہہ دو، ذرا نیکی کی نیت سے پھر کہہ دو، اللہ اللہ لباں کٹیاں داڑھی نال ملیاں، حلیہ سونے نبی امین دائیں، ورفانا کہہ کے رب بولے، ایک قضیہ قرآن مبین دائیں، تے جاواں صدقے نور ہدایت کولوں، جمیں حکم رب فرمان کیتا، جاواں صدقے شان محمد تو، رب نبیاں دا امام بنا چھڑیا۔ تے بھلے باغ والا بھلے راج والا سونا نبیاں دا امام آیا، یاسین والا طٰہٰ والا لے کے امن والا پیغام آیا، رب بھیج براق آپ سدے، نوری بن کے بشر دا غلام آیا، تاج اس نبی تے سلام لکھاں، جیڑا لے کے دین اسلام آیا، تے لب لبو بے شک جگ سارا، ایسی لبنی نہیں سرکار سائیں، اکھاں کالیاں شرم و حیا بریاں، نک تکھا وانگ تلوار سائیں، چٹے کپڑے وانگ فرشتیاں دے، کالے رنگ دی دسے دستار سائیں، اتے زلفاں موڈیاں تی کر پلنیاں ول، ہندہ حسن ویکھوں آشکار سائیں، تے لباں کٹیاں داڑھی نال ملیاں، سبحان اللہ، جنہ دی داڑھی شریف نہیں وہ بھی کہہ دیو سبحان اللہ، لباں کٹیاں داڑھی نال ملیاں، حلیہ سونے نبی امین دائے، ورفانا کہہ کے رب بولے، ایک قضیہ قرآن مبین دائے، سرائی وانگ گردن والا لک دیے، اے حسن لوگو شادین دائے، تاج حسدت بغض تو پاک سینہ، اے خلق جگ دے حسین دائے، نعرہ تکبیر، نعرہ تکبیر، توحید و سنت، توحید و سنت، شیر پنجاب، شیر پنجاب، ماشاءاللہ اہلا، شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب، نعرہ تکبیر۔ ماشاءاللہ شیر پاکستان، شیر پنجاب، شیر اسلام، شیر مسلک اہل حدیث مولانا منظور احمد صاحب حافظ اللہ تعالی، ان کی آمد پر راجوال کونا میں ہم دل کی اتھا گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں، اور اللہ سے دعا گو ہیں کہ اللہ تعالی حضرت مولانا منظور احمد صاحب کی عمر میں، علم میں، عمل میں
تبلیغی مسائی میں برکت نصیب فرمائے اور ان کا دن رات اس پرفتن دور کے اندر دن رات قرآن اور حدیث کی خدمت کرنا، تبلیغ کرنا، توحید و سنت کو پھیلانا اللہ اپنے دربار میں قبول و منظور فرمائے۔ تو حضرات توجہ میری طرف، لباں کٹیاں داڑھی نال ملیاں، سبحان اللہ کہہ دے، لباں کٹیاں داڑھی نال ملیاں، حلیہ سونے نبی امین دائے، ورفانا کہہ کے رب بولے، ایک قضیہ قرآن مبین دائے، سرائی وانگ گردن والا لک دیے، اے حسن لوگو شادین دائے، تاج حسد تے بغض تو پاک سینہ، اے خلق جگ دے حسین دائے، تے ہانڈی وانگو سینہ تڑف دائے، جدو رات ہون آگو زاریاں نے سر سجدے سٹ کے نبی پیارا گلہ کیتیاں رب نال پیاریاں نے، ہاتھ ریشم تو بھی نرم سونے، تلیاں میرے حضور دیاں بھاریاں نے، تے پڑھن انگلا تسبیح رب تائی، ہویاں انگلاں چوں نیرا جاریاں نے، تے لنگ جاندہ جتھوں نبی سونا، گلی گلی خوشبو نال مہک دیے، رواں خوش کر دی ود عطر ہوندی، جویں کلی گلاب دی چہک دیے، امبر کستوری دی مجال کیے، مڑ کے وچوں خوشبو انج ٹیک دیے، ہلے خوشبواں دے انج آول، جویں شیشی عطر دی مہک دیے۔ حضرات چونکہ ہمارے ممدوح، ہمارے معزز مہمان حضرت تشریف فرما ہے، میں ان کی گستاخی نہیں کرنا چاہتا، جو مجھے حکم ملا میں چند شان مصطفیٰ میں اشعار پڑھ کے میں آپ سے اجازت چاہوں گا۔ اللہ اس گرمی کے موسم میں راجوال کونا کے اندر میری اور حضرت صاحب کی، آپ سب کی، بزرگوں کی، بچوں کی، نوجوانوں کی حاضری قبول فرمائے، اور جن دوستوں نے یہ پروگرام سیٹ کیا ہے اللہ ان کو جزائے خیر عطا فرمائے۔ مینوں دروئی نہ پھرو اینا شہران دے وچ دل لگ دے، محمد دے پیران دے وچ۔ اللہ مولانا شمشام رحمت اللہ علیہ کی قبر جنت کا باغ بنائے۔ اللہ اللہ ہم سب کا مرکز، پوری دنیا اسلام کا مرکز مکہ اور مدینہ، سبحان اللہ۔ مینوں دروئی نہ پھرو اینا شہران دے وچ دل لگدا نبی جی دے پیران دے وچ، اور دل مندا میں روزے دے پاس ہواں، اس جنت چوں کدے نہ اداس ہواں۔ آمین کہہ دے۔ اللہ تم بار بار مکہ مکرمہ مدینہ منورہ دی زیارت نصیب فرمائے۔ دل من دے میں روزے دے پاس ہواں، اس جنت چوں کدے نہ اداس ہواں۔ لکھیاں جاواں میں لکھیاں جاواں بلالا تے زبیراں دے وچ دل لگدا محمد دے پیراں دے وچ۔ لکھیا جاواں صدیقاں تے صہیباں دے وچ، لکھیا جاواں بلالاں تے خبیباں دے وچ، لکھیا جاواں۔ آمین کہہ دے۔ اللہ صحابہ دا ساتھ نصیب فرمائے۔ لکھیا جاواں میں لکھیا جاواں حسان جائے شاعراں دے وچ دل لگدا نبی جی دے پیراں دے وچ۔ او میرا پیر سچا پیراں دا پیر سجنا، جدے نال نکلے جا دتا چیر سجنا۔
हुन मुड़ मुड़ के हुन मुड़ मुड़ के नल जाओ मैनू गैरां दे विच दिल लगदा नबी जी दे पैरां दे विच। और मेरा तेरा कीदा की है आप दी जुत्ती उतों तखत कुर्बान कर देवां जे ओ चाहे ते पेश 100 जान कर देवां पर मैंने खुश खान कहा ते बैरां दे विच दिल लगदा नबी जी दे पैरां दे विच। और मैनू फुर्सत नहीं लोगों हूं बगदाद जान दी कूफे पटने अजमेर मुल्तान जान दी। पता क्यों अखां ठंडियां ओए अखां ठंडियां राजवाल कोना दे रहने वालों अखां ठंडियां ना होण इना शहरां दे विच दिल लगदा मुहम्मद दे पैरां दे विच। और मैनू छड्ड देओ रहन देओ मेरे हाल ते मैनी आशिकुन गद्दियां ते हुस्न माल ते कानू पांदे ओए कानू पांदे मुफ्त देया वैरां दे विच दिल लगदा नबी जी दे पैरां दे विच। और मैं ते काल अल्लाह काला रसूल मन्निया शिरक बिदत वाले बुत नू मैं हथी भन्निया शर छड़ के मैं शर छड़ के ते हिस्सा लिया कैरां दे विच दिल लगदा नबी जी दे पैरां दे विच। समसाम रख रहमतुल्लाह अलैह शुगल तू दरूद पाक दा तेरा होवे जे खमीर शाला उसे खाक दा ओ मिल जाए थोड़ा जेहा पैरां दे विच दिल लगदा नबी जी दे पैरां दे। और माशाअल्लाह बड़ी खुशी है माशाअल्लाह हजरत तशरीफ फरमा ने मैं इन्हां दी ताईद दे अंदर इन्हां दे तामन या इन्हां वास्ते दुआया कलिमात क्योंकि हजरत दी वास्ते दुआया कलिमात साढ़े मसलक दी तर्जमानी है कुरान और सुन्नत दी तर्जमानी है। इस वास्ते में माजरत दे नाल 2-3 शेर पेश करना चाहना। शेर पंजाब मौलाना मंजूर है शेर पंजाब मौलाना मंजूर है हक दी खातिर जीना जिसदा दस्तूर है। शेर पंजाब मौलाना मंजूर है और जावा सदके में मौलाना मंजूर दे जावा सदके में मौलाना मंजूर दे एदे मंशूर दे एदे दस्तूर दे। यार गुजारा हो रहा है चलो बस ठीक नहीं हिलता टेप छाड़ दे जावा सदके में मौलाना मंजूर दे एदे दस्तूर दे एदे मंशूर दे दिन कुसूर दे रात बसरूर है। शेरे पंजाब मौलाना मंजूर है और तर्ज अल्लामा दी कदे यज़दानी दी सुभान अल्लाह तर्ज अल्लामा दी कदे यज़दानी दी कदे शेखू पूरी कदे रब्बानी दी कदे बन जाता कादिम कुसूर है। शेरे पंज और फिक्र ना खान दी ते ना आराम दी एक चाहत है तबलीग इस्लाम दी एक चाहत है तबलीग इस्लाम दी ताते पूरे मुल्क विच मशहूर है। शेरे पंजाब मौलाना
ماشاءاللہ یہ تھے شہر اسلام توحید و سنت حضرت مولانا تاج الدین شاکر صاحب حافظہ اللہ تعالی اللہ اور اس دے رسول دی تعریف کر رہے سن.